بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم۔ میں تہاڈا بھرا عباس حمدانی، تسی ویکھ رہے ہو جعفریہ ٹی وی۔ آج دا ساڈا مضمون ہے مولا غازی شہنشاہ علیہ الصلوۃ والسلام تے پیاس۔ دوستو، کائنات دے مظلوماں وچوں سب تو زیادہ مظلوم شہنشاہ کربلا علیہ الصلوۃ والسلام دا کاروان ہے تے ایک کاروان دے وچوں سب تو زیادہ مظلوم فضل دے پاک بابا علیہ الصلوۃ والسلام ہیں۔ ستویں دی رات خیام دریا دی کندی تو علیحدہ لگن شامیاں دے مزاج شناس کو فوراً محسوس ہوئے جو پانی بند ہو گئے۔ ستویں دی رات تاجدار کربلا علیہ الصلوۃ والسلام جملہ اصحاب اور افراد دے وچ پانی تقسیم کیتا ہے، ہر کوئی برابر دا حصہ گھن کھڑا ہے۔ 8ویں دی رات تک اصحاب اور پورا قافلہ پانی پیندا رہے۔ 8ویں دی رات تک خیام دے وچ پانی موجود رہ گئے۔ تاریخ دسیندی ہے دو ہستیاں ایسیاں ہیں جنہاں 7ویں کو پانی پیون چھوڑ دیتا ہے۔ ایک شریکت الحسین سین پاک صلوات اللہ علیہا ہن تے دوجے فضل دے پاک بابا علیہ الصلوۃ والسلام ہن۔ انہاں دوواں پاک ذوات نے اپنے حصے دے پانی کو محفوظ رکھیا ہے۔ جڑے ویلے خیام دے وچ پانی ختم تھے وال جڑے ویلے کئی بال کو زیادہ پیاس لگے ہا، فضل دا پاک بابا علیہ الصلوۃ والسلام اپنے حصے دے پانی وچوں سیراب کر دیندے ہن۔ 9ویں دی رات تو پہلے 9ویں دے دین تک فضل دا پاک بابا علیہ الصلوۃ والسلام تسیاں دا ساکی کوثر رہے۔ آخر پانی ختم ہو گیا ہے۔ یہ وجہ ہے جو 9ویں دے دین 42 بچے خالی جام چا کے بار بار جناب غازی پاک علیہ الصلوۃ والسلام دے خیمے آندے ہن۔ فضل دا پاک بابا علیہ الصلوۃ والسلام سوال سن کے شرم تو سر چا چکاون ہا، رو کیا کن ہا چن اکبر دا پاک بابا علیہ الصلوۃ والسلام ایک قیامت بھی دیکھ کے معصوم پانی منگدن تے غلام دا سر شرم تو نہ اٹھی سنگے، کیا میں اجے بھی جیون دا رہ گیا۔ دوستو، آخر میں شکریہ ادا کرساں اپنے مرشد کریم السید محمد جعفر الزمان نقوی البخاری سرکار دامِ ظلہ تعالی دا اے مضمون میں انہاں دی کتاب مجالس المنتظرین علی روضۃ المظلومین جلد سوم تو پیش کیتا ہے۔ دوستو، آخر میں شکریہ ادا کرساں پاک شہنشاہ اور انہاں دی بارگاہ دے وچ التجا کرساں، الجل الجل یا ولی المظلومین یا امان الخائفین یا بلد الامین اجر اللہ تعالی فرجک و صلوات اللہ علیہ یا رب محمد و آل محمد صلی اللہ محمد و آل محمد واجل فرج آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔